السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیو؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ تے اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈی دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ہاں جی، ماشاءاللہ، صبح صبح پھل کھڑے ہوئے کیڈے سوہنے لگدے پئے نیں، لال رنگ دے۔ تے اگوں ایہہ وی سفید پھل نیں۔ ایہہ گلابی نیں، بالکل ہی گلابی کلر دے تے سفید۔ تے ماشاءاللہ ایہہ سفید ہن سارے، کتنے خوبصورت لگدے پئے نیں۔ تے نال اگلی سائیڈ تے ایہہ گلاباں دا بوٹا جی، ماشاءاللہ ایہہ گلاب لگے ہوئے نیں ایہدے تے۔ ہاں جی، ماشاءاللہ، تے ایہہ ویکھو، ایہہ ساڈے کول ڈوکے آئے پئے نیں، اگوں آئے پئے نیں، مطلب آلو بخارا، امرود وغیرہ۔ تے ایہہ جموں نیں، نال امب تے اگے فیر ایہہ ڈوکے نیں۔ ماشاءاللہ کتنے خوبصورت لگدے پئے نیں۔ ساڈے کول بالکل ہی پہلا پھل آیا ہے۔ ہاں جی، ماشاءاللہ، تے امی کول تے اج بچے وی کافی سارے اکٹھے ہوئے کھلوتے نیں۔ ہاں جی امی جی، سناؤ، تہاڈی طبیعت دا کی حال چال ہے؟ اگے نالوں کچھ پتر بہتر ہے طبیعت میری اج۔ اچھا، ساہ دا تے زیادہ مسئلہ نہیں نا بنیا؟ نہیں، ساہ دا کوئی نہیں، تے اونج نا پاسے درد ہے میرے تے ماڑی ماڑی۔ ٹھیک، تے ڈاکٹر صاحب ولے دوبارہ ہٹ کے کوئی نہیں گیا؟ کوئی نہیں پتر، توں گھر کوئی نہیں آ، مڑ میں گئی کوئی نہیں آ، جس طرح مہمان آ گئے آن پچھن واسطے، انہاں کول بیٹھی رہی ہاں ہن تک۔ مطلب امی دا حال چال جانن واسطے بھئی کی حال چال ہے، انہاں نوں پتہ لگا ہے نا بھئی امی ہوراں دی طبیعت خراب ہے، اس وجہ توں میرا ماموں ہے، دو ماموں میرے آئے نیں، دو خالہ نیں میریاں تے اک میری مامی ہے۔ تے اج اوہ امی نوں پچھن واسطے آئے نیں۔ فی الحال اوہ گئے نیں تے تھوڑا جیہا کم آ بازار اتن تک، تے بچے گھر ہی نیں، امی دے کول ہی پھردے نیں ہالے تک۔ ہاں جی، تے ایہہ بیٹھے نیں ماموں اسحاق ہوری، نال امی ہوری بیٹھے نیں، باجی بیٹھی ہے، تے نال اقرا فاطمہ اور مومنہ ہن۔ ہاں جی باجی۔ ہاں جی، میں امی واسطے جوس بنا کے لے آئی، میں کہ امی ہوراں جوس پوائی، امی ہوراں دی طبیعت خراب رہندی ہے نا، اس وجہ توں امی روٹی ایڈی کھاندے کوئی نہیں، تے میں کہ چلو جوس بنا کے دینی۔ آ لو امی۔ ہاں جی ماموں اسحاق، سناؤ، تہاڈی طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک ہیں اسی۔ ہن مومنہ ساڈی ماشاءاللہ کھڑی وی ہو جاندی، دو قدم ٹر کے کھیڈدی وی ہے۔ اچھا۔ ماشاءاللہ۔ مومنہ تے بھئی ٹرن والا ہو گیا بچہ۔ اجے ٹر کے پاپا نے، پاپا نے۔ اس تے رونا شروع کر دتا۔ ہاں جی۔ ہور میرے بھیناں بھائیو، کی حال چال نیں تہاڈے؟ امید کرنے آں کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہیں۔ جتھے وی رہو خوش رہو، آباد رہو۔ ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے نال ہے۔ دعا کیتی کرو کہ ساڈی امی ہوراں دی طبیعت ٹھیک رہے۔ آمین جی آمین۔ سب واسطے دعا کیتی کرو بھئی اللہ پاک ساڈی امی نوں جلد از جلد صحت یاب کرے اور تندرستی دیوے۔ جی تے پچھلا ٹائم ہو گیا، محمد عظیم بوٹیاں نوں پانی لا رہیا ہے۔ ماشاءاللہ، تے فی الحال ایہہ صرف چنبیلی دا ہی بوٹا ہے جیہڑا کہ مطلب کامیاب ہو گیا، باقی تے بالکل ہی خشک ہو گئے نیں، ایہہ گرمی دی وجہ توں سکدے جاندے نیں۔ تے الحمدللہ ایہہ میرا جیہڑا ہے نا بداماں دا اور گلاب دا بوٹا، ایہہ اللہ کیتا ہے کامیاب ہو گئے نیں۔ تے محمد عظیم بیٹا، انہاں نوں گملیاں نوں لا کے پانی لا انہاں نوں، تے لاویں چھوٹے برتن نال بھئی جیندے نال مطلب دیوار تے پانی نہ گرے۔